تے کرتا یوسف علیہ السلام دا لہا کے خون دے نال لت پت نہ کیتا ہویا ہے، کرتا بھی پیش کیتا ہے تے رو کے تے آکھیا ہے اے ابا سائیاں اساں حفاظت تا بڑی کیتی ہے، مگر ایک ویری جنگل دے اندر اساں اپنے بھائی یوسف نو بلایا ہے اپنے سامان دے نال، تے اساں کیا کیتا ہے ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب، اساں اپنے چھوٹے بھائی یوسف نو اپنے سامان دے نال چھوڑیا ہے تے اساں سبقت کرن لگ گئے، دوڑ مارن لگ گئے کہ ویدے آئیں کون دوڑ دے اندر اگا نکلدا ہے تے اساں جڑے ویلے دوڑ مار دیاں اگا نکل گئے، پچھوں فَأَكَلَهُ الذِّئْبُ بھیڑیا آیا ہے، نہار آیا ہے تے اساں دے بھرانوں کھا گیا ہے، توجہ ہے نہار کھا گیا ہے، ایک کرتا ہی ویکھ لو خون دے اندر لت پاتے، مگر اللہ نے انہوں نے بھلا دیتا کہ حضرت یوسف علیہ السلام دا کرتا سالم انہوں نے لہا گیتا ہے تے کوئی بکری دا بچہ ذبح کر کے او دے خون دے اندر لت پت کیتا ہے کرتے نو تے چاہ کے گھننا ہے، ابا جان نے جڑے ویلے ڈٹھا ہے کرتا بالکل صحیح سلامت ہے، کدوں کوئی خراش بھی لگی ہوئی کائی نہیں کرتے نو، مگر اوہ دن کے یوسف علیہ السلام دا کرتا ہے، پر ایو جیاں صدمہ یعقوب علیہ السلام دے اتے آ گیا ہے جو اوہ دن جو جناب کرتا یوسف دا ہے تے یوسف نو بھیڑیا کھا گیا ہے، حالانکہ سٹی تا کھوہ دے اندر کھلوتے آن کوہے دے اندر، مگر جڑے ویلے انہوں نے آ کے گل کیتی ہے اللہ دے پاک پیغمبر نے کہ فرمایا ہے قال بل سولت لكم انفسكم امرا فصبر جميل والله المستعان على ما تصفون، اللہ دے پاک پیغمبر نے اس کرتے کولو اندازہ لا کے تے فرمایا ہے مینوں لگدا ہے جیڑا کچھ کیتا ہے تساں کیتا ہے کیا بل سولت لکم انفسکم امرا، اے جیڑا کچھ کیتا ہے تساں کیتا ہے، مگر اج نہیں آکھیا کہ اللہ دے بندے ہو تساں میں کو آدے پے ہو جو اے کرتا ہے یوسف دا تے یوسف نو بھیڑیا کھا گیا ہے، خدا دے بندے ہو میرے بیٹے نو تا کھوہ دے اندر سٹ کے آندے پے ہو کنان والے کھوہ دے اندر، اتھے میرا معصوم بچہ روندا بیٹھا ہے تے تساں دے ہو جو نو نہر کھا گیا ہے۔ اللہ دے پیغمبر ایک گل کرے نا عالم الغیب ہوئے نا تے گل کرے نا کہ نہیں، ہاں عالم الغیب ہوئے نا غیب دا علم ہوئے ہاں اللہ دے پیغمبر نو تا اللہ دے پیغمبر فرماوے نا جو اتا کھوہ دے اندر سٹ کے آندے پائے ہو تے میکوا دے جو بھیڑیا کھا گیا ہے، اللہ دا قرآن پاک شاہد اس گل دے اتے کہ یعقوب علیہ السلام نے پتران ہوئے گل کی تھی کوئی نہیں، بلکہ اللہ دے پیغمبر نے فرمایا ہے بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون، یہ جڑا کچھ کیتی کھلوتے ہو بس ہن صبر کرنا ہی سونا کام ہے، اور میں اور کیا کر سکتا، صبر ہی کرنا ہے، صبر دا مقام ہے، مگر اے گل ڈھکدی تے چھکدی کوئی نہیں، بہرحال مقصودی گل سمجھو، یہ سارا واقعہ بیان کرنا مقصود نہیں، مقصودی گل تے مضمون جڑا تم جاون لگا وہ اے ہے کہ جتھے بھی کائنات دے اندر کوئی غیب تے پردہ آونجے اس غیب تے پردے دے اندر دے حالات نو جان والا کلا کون ہے،
ایک اس دی صفت ہے کلے اللہ دی صفت ہے اور لوگ آدن جناب فلانا پیر بھی عالم الغیب فلانا فقیر بھی عالم الغیب فلانا ولی بھی عالم الغیب سارے جگ دے پیر فقیر تے ولی تے غوث تے کتب تے ابدال کٹھے ہو ونجن سارے جگ دے نرے ولی کٹھے ہو جاویں اللہ دے قائم پیغمبر تے نبی دے شان دا مقابلہ نہیں کر سکتے اے اللہ دے نبی مگر چند تھوڑے جے فاصلے دے اتے 2 میل دے فاصلے دے اتے کھو دے اندر پتر بیٹھا ہے کوئے دے اندر اے پیا مگر اے اتھا دے کھلو دن جو نہر کھا گیا ہے اللہ دے پاک پیغمبر نو پتہ کائی نہیں لگا تے تیرے پیر نو کیویں پتہ لگ ویندا ہے ولی نو کیویں پتہ لگ ویندا ہے حتیٰ کہ خلاصہ کلام ہے اللہ دا قرآن شہادت دیندا ہے جو 40 سال تو یعقوب علیہ السلام روندے رہ گئے رو رو کے بیٹے دی جدائی تے صدمے تے اس فراق دی وجہ کو لو اللہ دا قرآن دا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ اللہ دے پاک پیغمبر یعقوب علیہ السلام دیاں رو رو کے اکھاں بھی سفید ہو گئے اکھاں دی بینائی ختم ہو گئی ہے چلی گئی ہے مگر اللہ دے پیغمبر نو پتہ نہیں لگا جو میرا پوتر کیتے تے پیر کو کی میں پتہ لگ گئی اللہ اللہ یہ جے پیراں تو اللہ بچاوے جڑے غیب دیاں خبراں دیویں اللہ نے قرآن مقدس دے اندر اور دلیل دیتی ویکھ لاؤ سلیمان پیغمبر دا زمانہ ہے لوگاں دے اندر مشہور ہے کہ جن جڑے نے ایک غائب جان دین کیا جنہ دے بارے لوگ کیا کیدا رکھ دین کہ عالم الغیب جن غیب دیاں خبراں دین دین توجہ کرائے اس ویلے بھی تے اج بھی لوگاں دا خیال ہے کہ بھی جن کیا کریں غیب دیاں خبراں دین دین فلانے پیر دے کول سی جناب جنہ دا پورا چھیڑو دے تابع ہے وہ جن سی ساریاں خبراں گھن آ کے تے اس نوں دین دین تے سب کچھ کر دین تاں وہ پیر صاحب سب کچھ کردا ہے لوگاں دے اندر مشہور اللہ نے حضرت سلیمان علیہ السلام کو حکم دیتا ہے بیت المقدس کی تعمیر کرو اللہ دے پیغمبر نے جنہاں نوں کم دے اتے لا دیتا ہے نقشہ تیار کر کے دے دیتا ہے جن کم دے اندر لگے ہوئے ہیں کم کر رہی ہیں جن بندے دا نہیں جنہاں دا کام آتا ہے لگے ہوئے ہیں مگر اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام کو ایڈے ڈر دے آئیں جو ایک دڑکائی چا دیون تا جن بھی تھر تھر کمبین لگ ونین اے جتنا روب ایڈی بادشاہت تے حکومت دیتی اللہ نے سلیمان پیغمبر نو جن لگے ہوئے تے کمال ویکھو اتو اللہ پاک نے حضرت سلیمان علیہ السلام نو موت دے من دا فیصلہ چا کیتا ہے کیا کیتا ہے موت دے من دا فیصلہ اتو اللہ دا گھر علی مکمل کوئی نہیں ہویا بیت المقدس کی تعمیر علی پوری کوئی نہیں ہوئی تیدو موت دا وقت آ گیا ہے والس واسطے حضرت سلیمان علیہ السلام اپنے عبادت خانے دے اندر اس محل دے اندر جتھے عبادت خانہ بنایا ہوا ہے اس دے اندر اللہ دے پاک پیغمبر عبادت دے اندر مشغول ہو گئے قیام دی حالت دے اندر کھلوتے اللہ دے پاک پیغمبر اللہ پاک فرما دینا ساکے کیتا ہے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ
الارض تأكل من ساعتها فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. اللہ پاک فرماندے ہیں فلما قضینا علی الموت، جڑ ویلے اساں فیصلہ کیتا ہے سلیمان پیغمبر علیہ السلام دے اوتے موت دا فیصلہ کیتا ہے، اپنے عبادت خانے دے اندر سوٹے تے ڈنڈے دی ٹیک لا کے کھلوتے نظر سلیمان علیہ السلام محراب دے اندر کھلوتے ٹیک لائی ہوئی ہے ڈنڈے تے آسے دی اللہ دے پاک پیغمبر نے تے قیام دی حالت دے اندر جو کھلوتے آن اللہ نے اتھائی فرشتے نو حکم دیتا ہے جو روح کٹ گئے، اللہ نے اتھائی موت چاہ دی تھی کھڑا رہا ہے وجود مقدس اللہ دے پاک پیغمبر سلیمان علیہ السلام دا بڑی دیر گزر گئی، بڑا وقت گزر گیا ہے، جے ناوین جھاتی مارن تے وقت ہو گئے جو حضرت علی عبادت دے اندر مشغول ہیں تے جے بیر آ گئے تو انہاں کھڑا اجاں تھوڑی کم ایہو کچھ کیتا ہی نے تساں او اس ڈر دی وجہ کولوں جن لگے رہے تے لگے رہ گئے۔ اللہ پاک فرماندے ہیں فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ، سلیمان پیغمبر دی موت دے اتے کہن وسا بالکل کوئی خبر نہیں ہون دیتی، حالانکہ موت تا آ چکی ہے مگر ما دلہم علی موتہ، سلیمان پیغمبر دی موت دے اتے کہنوں کوئی دلالت نہیں ہون دیتی، موت آ گئی ہے مگر وجود مقدس اس ڈنڈے دے آسرے دے اتے کھلوتا ہے، کھڑا رہیا ہے۔ اللہ پاک جڑے ویلے کم گھنن دے اتے آوے وہ انج بھی کم گھندا ہوندا ہے، او دی جیویں مرضی بن ونجے۔ اللہ جڑے ویلے انج اللہ نے کیتا ہے جن لگے رہ گئے حتیٰ کہ پورا سال گزر گیا ہے، کتنا پورا سال گزر گیا، سنتن کاملہ پورا سال گزر گیا ہے جن اسے حالت لگے رہ گئے تے جدو سال گزر گیا ہے اللہ دا کرنا ہوندا ہے، اگلا دہاڑا جڑ ویلے آندا ہے اللہ فرماندے ہیں فلما خرّا، جڑ ویلے گر پائے او ڈنڈا تے سوٹا جڑا تلو لکڑ دا کھلوتا ہا، اللہ فرماندے ہیں فلما خرّ تبینت الجن، اس ویلے پتہ لگا ہے جڑے ویلے گر گئے تے گرے کیویں، اللہ فرماندے ہیں ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من ساعتها، اے دیمک سیوی جے کو دے ہو اے زمین دا کیڑا، اے سیوی والا کیڑا چھوٹا جیا جیڑا ہے اللہ نے اس نو حکم دیتا ہے اے تلو لکڑ تے اس ڈنڈے نو جو تلو لگا ہے اس آسے نو جے دی ٹیک تھوڑی دے تلے لا کے کھلوتے آن اللہ دے پیغمبر، وہ تلو جو اس کھاونا شروع کیتا ہے اس ڈنڈے نو وہ کھانداری ہے سیوی لگی رہی ہے جڑے ویلے سوٹے نو اندروں کھوکھلا کر گدا ہے تے تلوے کسے نو تھوڑا جیا ون کے ایویں جڑے ویلے ہلایا ہے تے انہاں نے کھادا ہے تے وہ ٹیک جڑی ہے وہ طاقت تے زور جڑا بڑیاں کھلوتا وہ جو ختم ہویا ہے اللہ فرماندے ہیں فلما خرّا، گر گئے جڑے ویلے گر گئے اس ویلے جنہ نے ون کے جداں ڈٹھا ہے جھاتی مار کے اللہ فرماندے ہیں فلما خرّ تبینت الجن، اس ویلے جنہ دے کول گل ظاہر ہو گئی کہ اوہو اے کیا ہو گیا یار، ون کے ڈٹھائی نے سوٹے نو ہی سیوی کھادی پئی ہے
وہ بھی بالکل اندروں کھوکھلا ہو کے ڈٹا پیا ہے تے اللہ دے پاک پیغمبر دا وجود مقدس بھی گر گیا ہے. مگر ایک خیال کرا ہے مسئلہ سمجھ لاؤ کمال تا یہ ہے اس سیوی تے دیمک نے سوٹے نو تا کھادا ہے پر اللہ دے پاک پیغمبر دے وجود مقدس نو نہ سیوی تے دیمک نے کوئی گل کی دی ہے تے نہ کوئی اور زمین دا کیڑا مکوڑا جڑا ہے اللہ دے پاک پیغمبر دے وجود مقدس دے نیڑے اللہ نے ونجن نہیں دیتا. اپنے پیغمبر دے وجود مقدس نو اللہ نے صحیح سلامت تے ہر قسم دے صاحب تو پاک تے صاف رکھیا ہے. سوٹا تا کھویج گیا ہے مگر بدن مبارک کوئی ویکھے ہاتھ انج لگدا ہے جو زندہ کھلوتے آئیں. کوئی سمجھ آئی کہ نہیں؟ جیڑے بدبخت آدن کے موت تو بعد پیغمبراں دے وجود نو ہی مٹی تے کیڑے کھا ونجنے شالا تیری زبان وچ کیڑے پوون ایہو جی بک بک کرن والا بے ایمان تا ہو سکدا ہے مگر کدے اس دے دل دے اندر عزت رسول نہیں آ سکتی. جیڑا نبی دے بارے چ عقیدہ رکھے سال کھلوتے رہیے کوئی شا لگی کھادا کوئی شاید تے تو آکھیں 4 دنوں تو بعد یا 40 دنوں تو بعد پیغمبر دے وجود نو ہی مٹی تے کیڑے کھا ونجن وہ سارا تے جیندے نو کیڑے پوین. آمین آکھو. کوئی میں بھیڑی گل تو نہیں کیتی جیڑا نبی دی عزت تے عصمت دا خیال نہ کرے اس دی کہیں عزت کرنی ہے بھلا وہ عزت دے ڈاڈا ہی کوئی نہیں. اللہ اللہ ہن اللہ فرماندن فلما خر تبینت الجن اللو کانوا یعلمون الغیب. اللہ پاک فرماندن او کائنات والے ہو جن دے بارے چ عقیدہ رکھن والے ہو جو جن غیب دا علم جان دین جیڑے تساں دے ہو فلانے پیر دے کول پورا جن دا چھیڑے جن دے تابع ہیں او جن کے غیب دیاں خبراں دیندے ہیں تے جن کے دسیندے ہیں جو دے نال جناب فلانے نے تعویذ کیتا ہے او جن کے دسیندے ہیں فلانے حضرت صاحب دی بیوی نال کالا جادو ہویا پیا ہے فلانی جگہ دے اوتے تعویذ پوریا پیا ہے. اے جن غیب دیاں خبراں دیندن تے پیر دے کول جنہ دا چھیڑ تابع پیا. اللہ پاک فرماندن اللو کانوا یعلمون الغیب جے جن عالم الغیب ہوندے تا ما لبثوا فی العذاب المہین او اس تکلیف دے اندر کدے نہ رہندے جو سال گزر گیا ہے تے لگے رہیے مسجد بھی مکمل ہو گئی تے ادو اللہ دے پیغمبر دی موت بھی ظاہر ہو گئی. اللہ فرماندے جی انہاں نوں پہلے پتہ لگ ویندا انج کیوں کیتا ہے سال تک کیوں کھلاری رکھیا ہے. اللہ فرماندے جی انہاں نوں پہلے پتہ لگ ویندا تے تا بھج ونجے نا جائے غیب جان دے ہوے نا انہاں نوں غیب دا علم ہویا تا ول تا اس تکلیف دے اندر کدے کوئی نہ رہے نا. اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین. لہذا اللہ دے قرآن تو کیا ثابت ہویا کہ ہر غیب تے ہر پردے دے وچوں سنن تے جانن تے ویکھن والا کون او دے سوا کوئی اور جتھے بھی کوئی پردہ آ جاوے پردے دیاں اوٹاں تے جھیٹاں وچوں ویکھن تے سنن تے جانن والا کلا کون ہے؟ کوئی پیر نہیں کوئی فقیر نہیں کوئی ولی نہیں کوئی گدی نشین نہیں حتیٰ کہ جدہ کوئی نبی بھی عالم الغیب نہیں تے اور کون ہو. کوئی سمجھ آئی کہ نہیں؟ تے تو جنہاں نو عالم الغیب بنائی ودا ہے پیراں نو عالم الغیب اور پیر تا پیر رہ گئے وہ دن پیراں دے بلیاں نو بھی غیب دا علم ہوندا پیراں دے گڈا تے کھوتے رکھے ہوئے جڑے انہاں نو بھی غیب دا علم ہوندا. یہ کھوتے دے دماغ والا کہ کوئی نہ یو جی گل کرنا. ہاں اللہ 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 پاک قرآن دی سمجھ دے. آمین آکھو. توجہ ہے تاری مسئلہ سمجھ آندا پہ کہ کوئی نہ توجہ کرائے. اللہ دا قرآن بھی شاہد ہے محمد الرسول اللہ دی زندگی دا نمونہ بھی اس گل دے اتے شاہد ہے کہ جتھے کوئی غیب دا پردہ آ گیا ہے اس غیب دے پردے دے وچوں سنن تے جانن تے ویکھن والا کلا کون ہے. اور دلیل دیواں توجہ کرائے.
اللہ پاک فرماندے هل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین، اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ سارے کچھ صلی اللہ علیہ وسلم، اے میرے پاک پیغمبر کیا تواڈے کول ابراہیم خلیل اللہ دے کول انہاں دے آئے ہوئے معزز مہماناں دی خبر ہے کہ کوئی نہ؟ حل اتاکا یعنی مطلب ہے تو آکو تا پتہ بولو کوئی نہیں۔ اور اسے قرآن دی آیت دے انداز کو مسئلہ سمجھ لاؤ، اے اللہ نے اول خطاب دے اندر کے کو خطاب کیتا ہے؟ جی سمجھ آئیے تو دسو۔ ہاں سبحان اللہ، اللہ مزید سمجھن دی تانوں توفیق دے وے، مسئلے دی سمجھ دی فکر دے اندر بیٹھے کرو، سر دی چشمہ سے بہ کے مسئلہ نہ ضائع کیتا کرو۔ جے اللہ دے پاک پیغمبر عالم الغیب ہوندے تا اللہ کیوں اپنے پیغمبر نو فرماوے حل اتاکا حدیث ضیف ابراہیم المکرمین، کہ اللہ کیوں فرماوے تا فرمایا ہے جو اللہ دے پاک پیغمبر عالم الغیب پردیاں دے حالات جانن والے کئی نہیں، اس واسطے اللہ نے انج کر کے خطاب کیتا ہے میرا پیغمبر تے کو تا پتہ کوئی نہیں، میں آپ تے کو دس چھڑیندا ابراہیم پیغمبر دے مہماناں دا حال۔ جی اللہ سیاں کیا حال ہے؟ اللہ پاک فرماندے قرآن مقدس دے اندر ابراہیم علیہ السلام موجود ہیں، تشریف فرمائیں تے چند نوجوان آگا اذ دخلوا علیہ فقالوا سلاما، جڑ ویلے آئے تا انہاں آندیاں اللہ دے پیغمبر نو سلام کیتا ہے، وہ بشری لباس دے اندر آن پائے، بشری شکل و صورت دے اندر آن پائے، ویکھن دے اندر انسان تے نوجوان بچے لگ دے آن۔ جیڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے انہاں نو ڈٹھا ہے، اللہ فرماندے قال سلام، اللہ دے پاک پیغمبر نے بھی انہاں نو سلام دا جواب دیتا ہے، تے یا سلام دا جواب دیتا ہے تے فوراً چپ کر کے اٹھی کے گھر لگے گئے۔ ابراہیم علیہ السلام اے جڑے وڈے مہمان نوازن ابراہیم علیہ السلام کہ جب تک کوئی مہمان کوئی نہ ہوئے اللہ دے پیغمبر نو گھر دے اندر کلیاں کھانا کھاون دا مزہ تے ذوق ہی نہیں آندا۔ حضرت ابراہیم علیہ السلام اے جڑے مہمان نوازن اللہ دے پاک پیغمبر، کیونکہ جس بوئے دے اتے کوئی مہمان آندا ہے او اللہ دی رحمت بن کے آندا ہے، وہ کیا ہوندا ہے؟ اللہ دی رحمت بن کے آندا ہے، تاں دی مہمان نوازی کرنی چاہیے۔ اللہ پاک رحمت بھیجے تے او دی عزت قدر کرنی چاہیے کہ کوئی نہ بول شاباش کرنی چاہیے نا۔ اور اللہ دے پاک پیغمبر جلدی دے اندر لگے گئے، گھر دے اندر ایک چھوٹا جیاں بچڑا آئی، گابا جے کو دے ہو چھوٹا جیاں گابا او بچڑا کھلوتا، جلدی جلدی انہوں ذبح چکیتا ہے، ذبح کر کے جلدی جلدی اللہ دے پاک پیغمبر نے دے چوڑے کٹ کے تے وڈے وڈے چمپل بنا کے گوشت جلدی دے اندر چپھنیا ہے گھر دے اندر، کیونکہ اللہ دے قرآن پاک دے اندر تو معلوم ہوندہ ہے اللہ فرماندے ہیں فما لبث ان جاء بعجل حنیذ، جلدی دے اندر او بچڑے دا گوشت پھنیا ہویا چاہ کے آ گئے، آ کے اللہ دے پاک پیغمبر نے انہاں دے اگے رکھیا ہے، یہ ویلے اگے رکھیا اللہ دا قرآن آتا ہے، او چپ کر کے بیٹھے رہ گئے۔ فقربہ الیہم، اللہ دے پاک پیغمبر اگو تے کریں دے ہیں مگر او تا انہیں بیٹھے ہیں، فقربہ الیہم اگو تے کریں دے اللہ دے پاک پیغمبر تے جڑویلے انہیں بیٹھے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا خیر تہے وہ اللہ دے بدے ہو کھاندے کیوں نہیں وے کھاندے، کیا ہے تو انہوں کھاندے کیوں نہیں وے؟ اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے ڈیٹھا ہے وہ چپ کر کے بیٹھے ہوئے تے کوئی گل نہیں کر دے۔
اللہ دا قرآن دے فَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً، اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر بشری تقاضے دے تحت تھوڑا جیاں خوف آنے لگا ہے کہ جڑے کھاندے نہیں پے ہو سکتا ہے کوئی میرے دشمن تک آئی نہیں، کیونکہ اس زمانے دے دشمن دے اندر بھی اتنا غیرت ہوندی ہے، وہ بے غیرت کوئی نہ ہوندا کہ جس گھر دا نمک پانی کھا پی گیتا ہے او دے نال وات دشمنی ڈھک دی، تے اج جڑے گھر جو نمک کھاندا ہے اسے نال غداری کردا ہے، یہ ہے کہ کوئی؟ مگر اے ویکھ لے اللہ دے پاک پیغمبر نو اج محسوس ہو جائے بے قرار ہو گئے، انہاں ڈٹھا ہے کہ اللہ دے پاک پیغمبر بے قرار ہوندے پے تے اگے کر دین تے آدن یار کھاندے کیوں نہیں وے، او آدن اللہ دے پاک پیغمبر جی ایک تا ڈرو کوئی نہ تے دعا اے ہے جو تساں جیڑا ہے کھانا گھننا ہو اساں تا کھاونا کیوں کدوں کھا کے آندے پے ہو، نہیں جی اساں تا اندا ورسلنا الى قوم لوط، اساں تے اللہ دے بھیجے ہوئے فرشتے آئے تواڈے بھتریجے لوط پیغمبر دے علاقے دے اندر ویندے پے آئے، مگر اللہ نے آکھیا ویندے تے پے ہو ویندیاں میرے ابراہیم خلیل اللہ نو پتر دی خوشخبری دتی ونجائے، فبشروہ بغلام حلیم، اساں تو خوشخبری پتر دی دیون واسطے آئے تے فرشتے کھاون پیون تو پاک، بشری تقاضے تے ضرورتاں تو پاک، انہاں نوں کھاون دی ضرورت کوئی نہیں، او انہاں چیزاں دی حاجت تے ضرورت تو پاک ہیں۔ ہن مسئلہ سمجھائے، واقعہ سارا بیان کرنا مقصود کوئی نہیں ہے، اور مسئلہ سمجھو، مسئلہ یہ پیا ملدا ہے اتھے دیوار دے باہروں فرشتے بیٹھے تے چار دیواری دے اندر ابراہیم خلیل اللہ پے، اے اتو بشری لباس پاتے آ گئے، انتہائی نوری مخلوق آ کے ملدے ہی پے، سلام ہی کردے پین، سلام کلام بھی ہوندا پیا ہے، خیر و عافیت بھی ہوندی پئی ہے، مگر سب کچھ دے باوجود اللہ دے پاک پیغمبر نو پتہ نہیں لگا جو اے فرشتے ہیں یا بندے ہیں، پتہ لگا ہے نہیں پتہ لگا جو انسان ہیں، اے بشر ہیں یا نور ہیں، اے نور دے بنی ہوئے نوری مخلوق ملائکہ ہیں یا بشر ہیں، جے اللہ دے پاک پیغمبر نو پتا ہوئے ہاتھ اب بچڑا زباتا یا کرے نا بھئی فرشتیاں نے تا کھاونا نہیں، بچڑا ون کے زبا کیتا ہے، تو لہذا معلوم ہو یا اللہ دے پیغمبر نو پتا لگا کوئی نہیں، تے لہذا معلوم ہو گیا کہ جتھے پردہ آ ونجے اتھے پردے دے وچوں جانا والا کلا کون ہے، ادو اللہ دے پاک پیغمبر نو پتہ نہیں لگا، ادو فرشتیاں نو بھی پتہ نہیں لگا جو دیوار دے اندو ابراہیم علیہ السلام کیا پیا کریندا ہے، جے انہاں نو بھی پتہ ہویا تو وہی آکھنا جناب بچڑا ذبح نہ کرو اساں تا کھاونا کائی نہیں، انہاں نو ہی پتہ لگا، بولو فرشتیاں نو دیوار دے اندر دی حالت دا پتہ نہیں لگا، اللہ دے پاک پیغمبر نو انہاں دا جڑا بشری لباس پا کے آئے بیٹھے آن اس تو اندر نہیں پتہ لگا جو فرشتے ہیں یا بندے ہیں، تے اے آدھا جناب میرے پیر صاحب نو پتہ لگ گیا ہے جو اج مرید دے گھر دال پکی ہے یا ساگ پکا ہے یا دیسی گھیو والا حلوہ تے سیویاں پکیاں یا کیڑی شے پکی ہے، جناب پیر نو پتہ ہوندا ہے، جناب ولی نو پتہ ہوندا ہے، جناب فلانے دیاں ایڈیاں وڈیاں کرامتاں جو غیب دیاں خبراں دیندا ہے، پیر اتھو بہ کے مروڑی دیندا ہے تے جناب ادو انجو ویندا ہے، اتھو بہ کے پیر صاحب ڈٹا چڑے وے تے مسجد نبوی چوں کتے نو بھجیندا پیا ہوندا ہے، او جناب انج پیا کردا ہے تے فلان پیا کردا ہے، ایتھے ویکھ لے جو اللہ دے پاک پیغمبر جیندے جاگدے زندے پیغمبر نو پتہ نہیں لگا، لہذا قرآن نال اپنا تعلق جوڑ تے اے معرفت پیدا کر، پہچان پیدا کر کہ غیب تے پردیاں دے وچوں دے حالات جاننا تے سننا تے او دا علم رکھنا، اے خاصہ تے صفت کلے کس دی ہے، تے جے اللہ دی اے صفت کہیں ولی اچ منے سے، کہیں پیر اچ منے سے، کہیں پیغمبر تے نبی اچ ولے سے، تا اے کیا بن سی،
بولو اے شرک بن وجنا ہے، کیونکہ اس ولی تے پیر فقیر نو اللہ دی صفت شریک کیتا ہے، تے جیڑا شریک کرے وہ بن گیا مشرک۔ کون؟ مشرک بن گیا ہے۔ کوئی ایک دلیل تا نہیں، اللہ دا قرآن پاک بھریا ہویا ہے۔ موسیٰ کلیم اللہ پیغمبر مدین دے علاقے تو آندے پین، آندیاں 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 حضرت شعیب علیہ السلام دے کول 10 سال دا عرصہ بکریاں چرا کے تے اتھو آندے پین۔ بیوی رفیقہ حیات حضرت بی بی صفورہ بھی نالے آندے پین، بکریاں دا اجڑ بھی نال گدی ودن آندیاں آندیاں رستے دے اندر اللہ پاک دا کرنا گھومدا ہے۔ رات دا وقت تے یخ بستا سردی دا موسم ہے، رات دا سفر دے اندر اللہ دے پاک پیغمبر آندے پین۔ اجے نبوت ملی، توجہ ہے پہلے دی گل ہے، بس ہونے ہی تھئی نبوت ملن والی ہے۔ آندے پین رستے دے اندر تے چلدیاں چلدیاں بیوی رفیقہ حیات نو درد سے شروع ہو گیا ہے۔ ویکھو تا صحیح پیغمبران دی سیرت تا ویکھو، قربانیاں تا ویکھو اللہ دے پاک پیغمبران دیاں، تائیں میں دین دے نا دے اتے تے اللہ دی توحید دے اتے چوکھیاں قربانیاں دیتیاں، کیڑیاں مشکلاں کٹیاں تائیں تے میں ویک اللہ دے پیغمبران دے معاملات تے حالات تا ویک لائے۔ اتو اپنے مصر دے علاقے تو چلدیاں مدین دا سفر کیتا ہے، 10 سال تک اتھے رہ گئے۔ اتو واپس اپنے ملک دے وطن دے اتے اللہ دے پیغمبر آندے پائے، رستے دے اندر معاملہ بن گیا ہے۔ اڈو سردی ہے، اڈو بیوی جڑی ہے بچے دی ولادت دے درد دے اندر مبتلا، پلے شاہ بھی کائی شاہ نہیں۔ ادو نمبر 3 رستہ بھی بھول گئے، مصر در ونجن والا ہون والی تھاؤں فیصلہ کر اللہ دے قرآن نال، جیڑا رستے بھول ونجے وہ عالم الغائب ہوندا ہے۔ بول شاباش، جیڑا رستے بھول ونجے وہ عالم الغائب تاں تے پیر تیرا کی میں عالم الغائب، ولی کی میں عالم الغائب، قبر دے اندر دفن میت ولی تے پیر کی میں غائب جانے تے انہوں کیا پتہ لگے دنیا دا اے اللہ دا بنان والا نبی ہے۔ جڑ ویلے ایک جگہ دے اتے آئین اللہ پاک فرمان دین اس ویلے کرنا تاویک بیوی نو اللہ دے پاک پیغمبر نے آکے فقال لے اہلہم کسو انی آنست نار لعلی آتیکم منہا بقبس۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا تو سہی تھیں ٹھہرو تے اس جگہ دے اتے مینوں اگ بلدی ہوئی نظر پئی آندی ہے، میں لگا ویندا ادائیں تو سہی دہیں روائے کائے پاسے نہ جوی آئے، میں ویندا اداؤں کوئی اگ دا انگارا کھینندا اگ بلے سوں تے چلو سردی دور کرے سوں تے نمبر 2 آخر اگ جو بلدی پئی ہے اتھے کوئی اگ بالن والا بھی تو موجود ہونا ہے۔ انہاں دے کولو رستہ بھی پوچھ گھنساں جو مصر دی طرف ونجن والا رستہ کیڑا ہے۔ جڑ ویلے اللہ دے پاک پیغمبر پوچھ گئے اللہ دی قدرت دا منظر تا ویکھو، ون کے ڈٹھا ہے تا درخت کھلوتا ہے بلدا، درخت دے پتیاں وچوں انجے شولے نکل دے کھلوتے ہیں، روشنی بلدی کھلوتی ہے۔ اللہ دے پاک پیغمبر تعجب کر کے ویکھن لگ گئے جو اللہ کیا تیری قدرت دا کمال ہے۔ وقت یہ ہاتھ اگا کر دین تو پیچھا ہو دین، ہاتھ پیچھا کر دین تو اگاں دین، جڑ ویلے منظر ڈٹھا ہے تاں پتہ لگا ہے جو بالکل ہی میں بے کیف آواز آواں لگ گئی ہے اللہ دے پاک پیغمبر دے کنا دے اندر، انی انا ربک فاخلع علیک انک بالواد المقدس طویٰ۔ او موسیٰ میں تیرا رب اپنی جتیاں لہا چھوڑ، پاک تے مقدس وادی دے اندر آیا کھلوتا ہے، جتیاں نہ پیا پا، جتیاں لہا چھوڑ، فاخلع علیک انک بالواد المقدس طویٰ، میں تیرا رب بلا کیف آواز
کیفیت دا پتہ کوئی نہیں، سجے دے دن کھبے وے دن اگے وے دن پیچھے وے دن اتے وے دن تلے وے دن۔ اللہ نے فرمایا میں تیرا رب ہاں، اننی انا اللہ لا الہ، پڑھو نا، لا الہ، میں اللہ پاک تیرا رب ہوں موسیٰ، میں اللہ دے سوا دعا کوئی الہ نہیں، کوئی معبود نہیں، کوئی بگڑیاں بناون والا نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، میں کلہ ہاں۔ خلاصہ کلام ہے، ہن فیصلہ کر، جیڑا عالم الغیب ہوندا ہے اس دے نال ایہو جیاں منظر بن سکدا ہے۔ ہاں جیڑا عالم الغیب ہوندا ہے انہوں پتہ ہوندا ہے۔ اللہ نے اتھے نبوت دیتی موسیٰ علیہ السلام نو، اللہ نے فرمایا ما تلک بیمینک یا موسیٰ، توجہ کرائے مزے دی گل، موسیٰ علیہ السلام سوٹا چاہی ودیان ہاتھے چ، اللہ نے فرمایا ما تلک بیمینک یا موسیٰ، اے موسیٰ تیرے سجے ہاتھ دے اندر کیا ہے؟ موسیٰ علیہ السلام ڈٹھا ہے، اللہ پوچھدا ہے یا اللہ یو میرا سوٹا تا ہے، ما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ علیہ السلام جواب دیتا ہے قال ہی عصائی، اللہ میرا یہ ڈنڈا ہے، سوٹا ہے، آسا ہے، میں استنال اتوقع بہا واحش بہا علی غنمی ولی فیہا معارب اخرى، اللہ ہے میرا سوٹا ہے، میں آسرا کرینا اچھی جگی جگہ دے اتے ٹیک لا کے دے نال میں ٹردا ہوندا تے اللہ درختاں دے پتے جھاڑ جھاڑ کے احش بہا علی غنمی، اپنے بکریاں نو پتے کھویندا ہوندا تے انہاں دو کماں دے علاوہ ولی فیہا معارب اخرى، بیوی بہت سارے فوائد میرے سوٹے دے اندر موجود ہیں پائے، جے کوئی موزی شے مل ونجے تا اس دا سر بھی کٹ دیندا ہوندا، جے کوئی موزی شے حملہ کرن والی مل ونجے، کوئی سپ مل ونجے تا اس دا سر بھی کٹ دیندا ہوندا۔ اللہ فرماندے چنگا ٹھیک ہے، انہیں گل لینا ہے دے نال تو بے بھی فائدے چہنا ہے، درختاں دے پتے بھی جھڑنا ہے، جے سپ آ ونجے تا اس نو ہی مریندا ہے۔ اللہ فرماندے چلو چنگا ٹھیک ہے، ولی سوٹے نو ذرا زمین دے اتے تا سٹ، موسیٰ علیہ السلام نے جو سٹیا ہے ڈٹھا ہے جو تا نونگ بن گیا ہے تے دوڑدا پیا ہے، بھجن لگ گیا ہے، جڑے ویلے موسیٰ علیہ السلام ڈٹھا فَإِذَا يَا حَيَّةٌ تَسْعَىٰ، وہ نونگ بن کے دوڑدا پیا ہے، موسیٰ علیہ السلام میں پھرے تے تھوڑا جیاں ٹر پائے۔ اللہ نے فرمایا کدے میرا پیغمبر تو تا داویں جو میرا سوٹا ہے اس دلال سپ نو مریندا ہوندا، اللہ سائیاں جے تو نہیں سوٹا آئی تا سوٹا آئی، بشری تقاضا ہے، ہن سوٹا سوٹا تا کوئی نہیں رہیا، ہن آسا آسا تا کوئی نہیں رہیا، اے تا سپ بن گیا، ہن خطرہ پیا لگدا ہے جو کدے ڈنگ نہ مار دے، ہن میرے کول شے وی کائی نہیں اے دا دفاع کرن واسطے۔ اللہ پاک نے فرمایا چنگا ٹھہر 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 میرا پیغمبر، جے سپ بن گیا تا خیر ہے کئی گل نہیں، ذرا پکڑے نہ اینو ہاتھ لا کے پکڑنا تیرا کم میں، سنعیدها سیرتها الاولی، اس تیری ہاتھ لون دے نال اینو پہلی حالت دے اتے پہنچاونا میں اللہ دا کم میں۔ موسیٰ علیہ السلام ہاتھ لایا ہے ڈٹھا ہے تو وہ سوٹا، توجہ ہے، ان مسئلہ کیا ثابت ہویا جی موسیٰ علیہ السلام عالم الغیب ہوندے تول ایک گل بنے ہا، پتہ نہیں نا مولویاں نو قرآن کیوں نہیں سمجھ آندا، اللہ دے پیغمبر دا فرمان کیوں نہیں سمجھ آندا، تے محمد الرسول اللہ دا واقعہ بھی آخری گل سن لائے، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو کہیں آن کے آکھیا ہے، اے اللہ دے پاک پیغمبر جی توڑی جڑی لونڈی ہے ماریا قبطیہ، اس تے نال ایک بندے نے بدکاری کیتی ہے، زنا کیتا ہے، معبور نامی بندے نے زنا کیتا ہے توڑی لونڈی دے نال، اللہ دے پاک پیغمبر نو بڑا غصہ لگا ہے،
ہے وڈی کاوڑ لگی ہے، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے شیر خدا حضرت علی المرتضیٰ نو اللہ دے پاک پیغمبر نے سڑی ہے کہ ولیہ تلوار چاہتے لگا ون کے ویک جتھے مابور نامی بندہ ہے تینوں مل ونجے دا سر قلم کر دے وے۔ حضرت علی ٹور پائے بھج دے گئے، گلیندے رہیے تے کدوں کھرا تے پیرا مل گیا ہے مابور دا۔ حضرت علی اسے کھرے تے پیرے دے ٹر دے ایک گمنام کھو دے اندر اتے وڑ کھلوتے آئے تے جلے کھو دے اتے گئے اندروں ڈٹھا ہے تا مابور کھو دیو مال دے نال تلے چمبڑ کے بیٹھا ہے تے بڑا سکڑیا بیٹھا ہے۔ یا حضرت علی نو ڈٹھا ہے تے فوراں بول پیا ہے آدھا علی المرتضیٰ یار ٹھہر میری گل تا سنے یار، تھوڑا جیاں حوصلہ تا کریں پہرے میری گل سن لاؤ، پیچھے جو مرضی آوے فیصلہ کر دیا ہے۔ حضرت علی آدھین میں کوئی تیری گل نہیں سننی، منو حکم دیتا ہے محمد رسول اللہ نے 14 طبق دی کائنات دیا گلانو علی ٹال سکتا ہے مگر محمد پاک دی گلانو ٹالن دی گنجائش علی دے اندر کوئی نہیں۔ بہر نکلا جلدی کر بہر نکلا، وہ دا یار میری گل تا سن لائے پہلے میرا عذر تا سن لائے۔ حضرت علی آدن جتا ہے کئی عذر پیش کرنا ہی تا پھننا کیوں ہے، بھاج کیوں گیا ہے، بھاج کے آ کے اتھے کھو دے اندر کیوں لکیا ہے؟ اسا کیا جناب گل لے آئے یا انہیں آواز لگی ہے ہر پسوی ہو جیاں آوازہ لگا ہے تے میں سوچی ہے جو آواز لگتی پئی ہے تے آواز کوئی چنگی تک آئی نائی، خبر کوئی چنگی تا کوئی نہیں۔ اس واسطے میں آکھیا متائیں تتے تا میں چویا ونیا تا میں پھنا تے کھو دے اندر ان پیٹھا کہ اسے طریقے نال میں نو اپنی صفائی دا موقع ملوایا ہے۔ مگر حضرت علی آدن جلدی کر باہر نکلا، او جو تلے ہوندا ہے حضرت علی نے لنگوٹا چا کسیا ہے تے اتو پکڑ دے تے تلے اترنا شروع کر دیتا ہے۔ حضرت علی تلے لاندن تے او مزید تلے چمبڑدا ویندا ہے۔ بالآخر اگا ہو کہ حضرت علی المرتضیٰ نے ہاتھ لمبا کر کے جو انہیں ادھی چادر دے اندر ہاتھ پایا ہے۔ اللہ پاک آپ انج کراون والا جو ہاں جڑ ویلے حضرت علی نے ادھی دھوتی دے اندر ہاتھ پایا ہے تو جو نتیجہ نکلیا ہے دھوتی لگی ہے حضرت علی دے ہاتھ دے اندر تے مابور انہیں تلے ڈھائے گیا ہے۔ جڑ ویلے چادر اتا ہوئی ہے تے حضرت علی دے ہاتھے چاہیے، حضرت علی دی اچانک نظر پائے گئی ہے، جے نظر پائیے ڈٹھا ہے تا مابور دے اندر تا مٹھو مردالی علامتی کوئی نہیں کہ جدی وجہ کولو اے بدکاری دی اگے گل بن ونجے۔ حضرت علی تھر تھر کمبن لگ گئے جو ایک کی میں گل ہو گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے بھی کیوں جیاں حکم چا دیتا آئی، اللہ پاک دا معاملہ کھولن والا آپیا، اس واسطے اللہ نے محفوظ کر گیتا ہے۔ مابور نو پکڑی آئے تے آکھے جو لون تے کو اللہ دے پیغمبر دے پیش کرنا ہے تے کون گل تا میں کوئی نہیں آدھا مگر اللہ دے پاک پیغمبر دے کول پیش کرنا ہے۔ جڑے ویلے حضرت علی انہیں بوجھل قدمہ دے نال گھن کے آندے پہن اللہ دے پاک پیغمبر دی مجلس دے اندر یا پنن تے اللہ دے پاک پیغمبر زارو قطار روندے بیٹھے آن تے حضرت علی نے آ کے گل کی دیئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا قربان جاواں علی تیری فہم تے فراست دے اتو بڑا چنگا کیتا ہی جو مابور نو قتل نہیں کیتا، جے تو اس نو قتل کر دیندا تا دن قیامت دے میں محمد رسول اللہ دے سر دے اتے قتل دا جرم ثابت ہو ونجنائی، دن قیامت دے میں اللہ نو کیا صفائی دے وہاں جو نہ حق ایک بندے دا قتل میرے کو ہو گیا ہے۔ اس وقت چنگا کیتا ہی والیا، چنگا فیصلہ کیتا ہی، چنگی سوچ سوچی ہی۔ ہن مسئلہ سمجھ لائے جے اللہ دے پاک پیغمبر عالم الغیب ہوندے تا حضرت علی نو حکم دین دے جو ان قتل کر دے، بولنا تے پیچھے دا پلید پیر کی میں عالم الغیب، ایک کی میں غیب دیا خبرہ دے والا، ایک کی میں تیرا مشکل کشا تے حاجت روا بن گئے۔
جدا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ عالم الغیب نہیں تے و تیرا ولی تے پیر کیویں عالم الغیب ہو سکتا ہے؟ سارے جگ دے پیراں تے ولیاں نو گول ختم محمد رسول اللہ دی جتی مبارک دی دھوڑ دے اتو سارے جگ نو چھوڑ دیتا جا سکتا ہے۔ جے نہیں چھوڑیا ون سکتا تے اللہ دے قرآن نو نہیں چھوڑیا ون سکتا تے پیارے پیغمبر دے فرمان نو نہیں چھوڑیا۔ حضرت عائشہ دا ہار گم ہو گیا، صحابہ گلیندے رہیے تے لدھا کوئی نہ، تے جو اٹھ نو اٹھایا ہے اسے اٹھ دے تلے ہار پیا ہے۔ اللہ دے پاک پیغمبر بھی پریشان، تے جلے اٹھ نو اٹھایا ہے وہ ہار اٹھے تلے۔ وہ جس اللہ دے پاک باز پیغمبر نو اتنا نہیں پتا چلیا تے ہور کون عالم الغیب ہو سکتا ہے؟ ایہو فرق پیدا کر لے اپنے عقیدے دے اندر کہ اے صفتاں تے اے خاصے ہیں کلے کس دے؟ جے اے اس دی مخلوق اچ منے سے کہیں پیر تے فقیر اچ منے سے تے جے ولی اچ منے سے تا پھر تیرے نال دا کٹر قسم دا مشرک ہی کوئی نہیں۔ تے جیڑا ہوئے ہی ہو جہاں عقیدہ رکھن والا تے آخری گل یہ تے نال میں انشاءاللہ سنے ساں ایہو جہاں عقیدہ رکھن والے دے پیچھے نماز پڑھانا لا کون پڑھ سی ہے؟ تو اللہ تو انہوں سمجھ دے وے امامت مسلح امامت دے لائق موحد ہوندہ ہے مشرکہ جے دے عقیدے دے اندر شرک تے بدعت دی گندگی موجود ہے وہ مسلح امامت دے قابل نہیں۔ ہمیں تیریاں نظروں دے اندر ولی ہے، شیخ الحدیث ہے، کوئی بڑا یا چھوٹا ہے، جے اس تے عقیدے تے نظریے دے اندر شرک تے بدعت دی غلاظت دی امیزش موجود ہے تا قطن طور تے او جڑا نا تیرا امام بنن دے قابل کوئی نہیں۔ کل ہی نماز پڑھ لائے اللہ تے کو جماعت دا ثواب دے دے سی، مگر جے اس مشرک نو امام بنا کے پیچھے پڑھ دے دن قیامت تے پھر خدا دے خلیہ تو تینو بچاون والا ہی کوئی۔ اللہ صحیح عمل دی توفیق دے وے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔